شیعہ سنیاں میری سین اٹھی چادر سنبھل لیا یہ ویڑے چاہ کیا دیے بندہ خدا قسم چوال ہے سوائے قرآن دے میرے گھر کوئی شے نہیں 11 محرم آئی مسلمانہ سن انج لٹے ہیں سیدان دے ویڑے لٹن والیاں شہیں مک گئی 14واں سالے میرا سردار بغداد کہہ دیے شیطن کسے نہ دسی آوے 9 پتر میرے گھروں گئے زندہ کوئی واپس نہیں آئے جڑے رستے آئے واپس ٹور جا مہربانی کر زادی میں سید زادیاں نکیاں نکیاں میریاں دیاں میں ہونے سمائیاں نے بولے امام ضرور نے لیکن سین نہیں سنیا دوجی واری ہو کیا دیئے آنکھیں نہ سی جھوٹ نہیں بول دے میں وڈے گھر دی عزتاں او دروازے جتوں جبریل کدی نہیں آئے میں منت پہ کرنیاں اگے قدم نہ رکھیں میں وڈی پردے داراں میں زہرا دی نوآں بندہ کیڑے جڑا شیعہ تے آئے نہ کرے 3 گلاں کیتیاں نے رضا دا بابا بولے سیر نہیں سنیا جلال آ گیا رضا دی مانو اگے وعد کیا دیئے میں 3 واری منت کیتیے تو بولیا نہیں غیر نہ سمجھیں اگر نئے رکدا تے میں صدہ غازی عباس لو غازی دا نام آئے اچارو کیا دے نہ بول میں بغداد دا کہہ دیا آفرین بھائی میں بغداد کہہ دیا کہہ دیئے بغداد نام آئے جڑی ٹور نہیں سکتی بھاج پئیے وارث دے قدماتے ہاتھ رکھ کیا دیئے شکرے قیداں چھٹ گئیاں نہیں رو کیا دینے چھٹیاں نہیں کل مکویس آج دی رات مہمان وقت میرے کل تھوڑا ہے رضا دی ماں میں وعدہ کر آیا میں واپس منگنا ہے جلدی کر میں پتر رضا ملا جیڑا بندہ دھی رکھ دے تے دھی دے مقام رتبہ جان دے تیری تہائی نکل سی پردچ بیٹھی کوئی ماں میرا جملہ سمجھے 3 واری میرے امام آکھے میں رضا پتر ملا میری سینرو کیا دیئے ہیں پیو رضا دا 14 سال بعد آئے ہیں پتران دا پوچھنا ہے دھیاں بھول گئیاں نہیں سیدہ دے کدی پیو مانو دھیاں نہیں بھولیاں میں تا پیا نہ دھیاں نہ بھولائیں میری حالت وے کہ میری دھی مروا فرین پتران دے وڈے حوصلے ہوندے پتر میرا برداشت کر لے فرمائیں دن بادشاہ تسی مرضیاں لیو میں تے نوکرانیاں تو اڈی بھی نوکر تو اڈی اولاد دی بھی لیکن ایک گل میں کرنا چاہنی ہوں 14 سال تسی زندانی چوکھے گزارے میرا ایتھے امتحان ہوگا کی میں ماں رضا دی فرمایا باقی دن گزر دیان عید علی دن میرے ویڑے قیامت علی دن مدینے دے لوگ خوشیاں کر دیان والدین دے ہاتھ پکڑ کے بچے عیدیاں خوشیاں نوے کپڑے وے پیو رضا دا تیری قسم عید علی دن ہوندائی تیریاں دھیاں وہ میلے پرانے کپڑے پا کے وال کھول کے مٹیاں تے بے کے ماتم کر کے آدیاں بابا والے آدھیاں رول گئے آوازاں دے والے ساڑیاں عیداں مک گئی آفرین عید علی دن ماتم کر دیاں دیگر شام دا ویلا میں منتا نال مٹیاں تو اٹھا کیا دی کوئی نہیں آونا بابا ٹھیک ہے تیرے اپنے راز نے تیرے خدا نہ راز و نیاز نے پتر نو ضرور مل لیکن ایک واری اللہ دا نائی دھیاں نو مل جا سیدہ دے مرویسنیاں دی جگہ نہیں ستیاں نو مل جا صبح میں اکشام بابا آیا ہی تو ان مل کے ٹر گئے ورنہ انہا میرے نال ناراض ہونا ہے ایڈے دردان دے نال میری سین منت کی تھی امام انکار نہیں کر سکے فرمائیں دن ٹور میں ملان دیری رات رضا دی ماں حدت چراغ چاہے قیدی بغداد پیچھے پیچھے ٹور دوز حجرے کمرے چاہے جتے رضا دیاں بہنہ ستیاں ہویاں میرا سنی بھائی ماتم کری نہ کری رومی نہ رومی من انصاف کر دے جیڑا پیو 14 سال دا قیدی ہوئے او دیاں دیاں پلنگاں تے ستیاں حسین کوئی نرم بستریاں تے قرآن دی قسمیں میری سینہ دیئے ویخ وے رضا دا بابا انتے یتیم ہی نہیں سمدے میرے امام نگاہ کی تھی 18 دیاں دیوال کھلے ہوئے چادران لتھیاں ہویاں روندیاں نو جتے نیندر آئیے دیوار تے متھا مار کیا دن میرا اللہ
غیاث الدین بچ گیا آواز آندے میریاں دھیاں میری زندگی چ یتیم ہو گئیاں ایک ایک دھی دا چہرہ وے دے انشاءاللہ کوئی پیو دھیاں دی حالت نہ ویکھی یعنی میرے 7ویں امام ویکھی ہر کسے دا چہرہ وے دے آئے رون دے آئے تے جڑی کم علی پاک سین شہزادی آئی اے نکی آئی تے نکیاں دھیاں دا پیار پیو منار زیادہ کم علی ملکہ سین دا چہرہ ویکھے میرے امام نو دی دے دکھ یاد آگ بیوہ سرو کیا دے رضا دی ماں میریاں دھیاں جگہ موت سندلہ بن کیا دیئے جاگو قیدی بابا ملن آیا ہے 18 دیاں 18 اٹھیاں نے کوئی کڑیاں چم دیئے کوئی بیڑیاں چم دیئے کوئی پیران تے ہاتھ کوئی ہتھاں نو بوسے 18 دیاں 18 ہکو وین کر کے پیان دیاں نے کیڑے جرم دے ویچ تو سن کہہ دو بابا توڑی کیوں سنگی ان سزائے اساں سنیا ہے الحمدللہ الحمدللہ اس گھارے چ رحمت نزول ہوئے اللہ توڑے میرے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے انشاءاللہ کہہ دیئے بغداد صدقہ کوئی خالی جھولی نہ اٹھے میں آخری وین کراں میری سین دیاں سینہ دے وین بلند ہوئے رضا اپنا مسلح چھوڑ کے بھاج پہ بہنا کیوں رنیاں آکے ویکھے تے 18 دیوال کھلے ہوئے پیو کڑیاں سمیت کھلوتے قدمہ تے اتھلا کہدن بابا اپنیاں لہا من پوا میریاں بہنا نہ روا میری غیرت برداشت نہیں کر دی میریاں بہنا دا وین بلند ہوئے پتر دا متھا چمکیا دن شکر ادا کر میری واری یہ گھر پہیاں رون دیاں کل تیری واری آونی ہے انہا بیڑیاں چ نہیں انہا ایران دیاں پہاڑا چ رونا ہے یہ فاطمہ رو رو کے آکسی آج کوئی وائن کے اطلاع دے وے میرے ویر امام رضا کو تیری بہن مسافرہ ایک وین اور کریے تابوت چھو آئے گا اچھا بسم اللہ میرے امام دا جنازے واسطے آگئے اس امام دا جنازہ جنو چاوڑا لے بازار دے مزدور آئے اور میں صدقے ہو پوان میں آخری وین کراتے امام دا جنازہ آوے روندیاں دیاں چھوڑ کے رضا انو امام دی آکھاں یا یتیمی دی پگ بنواؤ کے فجر اذان تو پہلے امام بغداد زندان پہنچے میں صدقے ہو پوان دروغہ دے میں ڈٹھے تے اپنیاں کڑیاں کونج کے آپ زندان کھلوتا ہی دروازہ بند پیا کر دائی قرآن دی قسمیں آخری ویلا ہے امام نو خون دیاں الٹیاں شروع ہویاں جگرے منہ سے کاظم کپی کے باہر آویں لگ پہ خدا لعنت کرے ہارون رشید ملاؤن تھے مقتل سبزواری چک جملہ لکھے ڈر کے نہیں پڑھ دے ازادارہ تو ذاکر روے معاف کرنا امام دا جنازہ تے میں پڑھن لگا ہے سب بدبخت بے غیرت انہوں پتہ لگے آخری سامان سے کاغذ قلم دعات لے کے خود زندان چاہے ادھا لکھ دے تھے امام ادھن کے لکھوانے ادھا اپنے ہتھانا لکھ میں تبھی موت پہ مرنا امام ادھن امام جھوٹ نہیں بول دے حرامی تمہیں زہر دیتی ہوئی ادھا لکھ نہیں تے میں تیرے تے اور ظلم کر سا امام ادھن ظلم ازما جیڑا رہ گئی 14 سال آج کر لے آدھے تیریاں سوچنچ بھی نہیں جیڑا میں کرنے امام آدھے میرے دادے دنا لیے میری دادی دنا زہرا ازما ظلم و دھنی لالیا من قرآن دی قسم اس 4 لوہے دیاں میخا منگائیاں جھوٹ بولا میں لانتی ہوں اس امام دے سارے چ پہلی میخ رکھی ہے ضرب مار کیا دے لکھ دے امام آدھے اور ظلم ودا ادھروں امام تڑپ دائیو دو کالے بھر کی علی بی بی وین کر کیا دی حیا کر مویانو نہیں ماری دا آواز آندے نمار میرے پتر دے سامک گئے انہا للہ و انہا الیہ راجعون تائیوں تے میں پیادا گیا فجر دے ویلے آئیو مل ہوگا بغداد دے شہر
مسلمان اعلان پہ کر دینے کوئی قیدی مر گیا آئیو قید دے وچ جدی مدت آئی 14 سالے کوئی وارث یا آئیو لگدا ہوئے جیڑا آن کے میت سنبھالے نہیں تے باجم بے غیرت پیادے نے کوئی قید